جتنے وار کریں دن نبوت نو پچھا کر کے تے سارے اپنے جسم تے سہندا وے ڈھال بنا لئی، اپنے جسم نو ڈھال چا بنایا، سہندا غشی آ گئی، اٹھایا گھر لے گئے، ماں آئی کچھ پلا دے ماں، کھلا دے ماں، مرہم پٹی کرا۔ سبحان اللہ ابو بکر تیری صداقتاں تو بھی قربان ونجاں، تیریاں عظمتاں تو بھی قربان ونجاں۔ ایڈے دکھ، ایڈی تکلیف، ایڈے اندھو بچے بعض مورخین لکھ دیں اتنا مارا گیا سر تے ہاتھ رکھیں دن تا وال اکھڑ بیندن، غشیے ہوش آیا، تیمارداری ہوندیے، دودھ پی لے، زخمت مرہم لیندیا، آدھا نہ دودھ دیو نہ زخمت مرہم لامن دے ساں، کی آکھدائیں؟ ہوش آئی، اکھاں کھلیاں، اس ویلے حرم چھائے جدو غشی ہوئی، ان گھارے چے آدھا کسے دی ضرورت نہیں، این حبیبی رسول اللہ کیف حالہ باصحابہ، من میرے زخم دا کوئی دکھ نہیں ہے، من اپنے تے جسم تے لگی ہے تلواراں تے ڈنڈیاں تے نیزیاں تے زخم دی فکر کوئی نہیں، میرے دل وچ ہکو فکر ہے، من دسو میرے مرہم دا علاج نہ کرو، میرے زخم دا علاج نہ کرو، میرے زخم تے مرہم نہ رکھو، بس من اتنا دس دیو، این حبیبی رسول اللہ کیف حالہ، میں نے دسو میرے محبوب دا حال کیے، انہاں آکھیا ٹھیک ہے، سارے آکھن لگے بالکل ٹھیک نے، آدھے نہیں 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 نہیں، جدو تک ابو بکر دیاں اکھاں اپنے محبوب نو صحیح سلامت نہیں دیکھ لیندا، میرے دل نو چین نہیں آندا، لے بنجو میں نبوت دے دروازے تے، لے بنجو میں نبوت دے دروازے تے، صداقت اٹھائی گئی ہے، نبوت دے گھر لائی گئی ہے، ابو بکر رضی اللہ عنہ نے اکھاں کھول کے اپنے محبوب نو دیکھیا، تا اس نے جڑے جملے آکھے کسے آکھن والے نے انہاں دی ٹرانسلیشن چا کیتی، ترجمہ چا کیتا، کنورٹ چا کیتا اپنی بولی وچ، او بول بول کے آدا ہے ابو بکر آدھے نے رضی اللہ عنہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آدھے نے نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکاة اچھی، مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا جب تک میں کٹ نہ مروں، خواجہ مدینہ کی عزت پر خدا شاہد ہے میرا کامل ایمان ہو نہیں سکتا۔ اکھانو ٹھنڈ پئیے اس ویلے جدو اپنے پیغمبر دا پر انوار چہرہ ویکھ لیا، دکھ دے سمجھنے چ بھی اول، نبوت تے مال خرچ کرنے چ بھی اول۔